میں وعدہ کرنا آج میری تو عزت دی پاسداری کر میرا مولا آج میرے عیب تے پردہ پا دے میری اللہ آج میری گناہاں نو چھپا لے اللہ تو چاہے تو دس بھی سکنا ہے اللہ چاہے تو آپ ہی میں نو اٹھا سکنا ہے تو مجلس جو میں نو دڑا سکنا ہے اللہ جے پردے رکھ لے نہیں تے اللہ میرے عیب بھی معاف کر دے اللہ میں دوبارہ کدی تیری نافرمانی نہیں کرانگا رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ بخشے میں نو تے کم بن جاوے میرا سارے کہندے مولا تیرا تیرا تے ہامی آخر تیرا تیرا تے مولا کچھ نہیں جانا کدی تو بھی کہہ چھڑ میرا بندہ تو گناہگار تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا منگیا کر رب کو معافیاں تے کیا کر اللہ دی بارگاہ دی اندر اللہ جے تمہیں کہ میرے عملان بلے تے کچھ نہیں میرے پلے یہ تمہیں کہ اپنی رحمت بلے تے بلے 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 اللہ جی میں گناہاں دے ڈھیر لے کے بیٹھا تیرے دربار اندر اے فیصلہ بادیا تم ہی کلا بہ جایا کر اپنے گناہاں نو یاد کر کے رون لگ گیا کر آنسو بہان لگ گیا کر اے تیرے نا آنسو اندر ایڈی طاقت ہے او جہنم دی آگ جنوں پانی نہیں بجھا سکدا جنوں جناب حضرات محترم مٹی نہیں بجھا سکدی جنوں ہواواں نہیں ختم کر سکدیاں اللہ کہندے نے میرے بندے تو میرے دربار اندر آئیں گا میرے سامنے شرمندہ ہو جائیں گا اپنی آنکھ وچوں آنسو بہائیں گا وہ ایک قطرہ تیری آنکھ دے پانی دا اے تیرے رخسار تے ڈگے گا میں اس قطرے نال جہنم دی آگ نو بجھا چھڈاں گا میں تیری آنکھ دے وچوں پانی دا قطرہ باہر آئے گا میں تیرے گناہاں تے رحمت دے قلم پھیر چھڈاں گا میرا بندہ تو میرے کو معافیاں منگیا کر فیصلہ بادیا آج ایج دی رات گزاری اللہ دی بارگاہ دی اندر ایج دا رمضان گزاری اللہ دی بارگاہ اندر کہ کلے بہ جائیے اللہ سونیا میں راتاں نو جناب لوکاں تے زیادتیاں کیتیاں نے میں دن دے اجالے چ وی لوکاں دے حق مار بیٹھا اللہ جی میرے ہتھاں تو بھی گناہ ہوئے میری آنکھاں تو بھی گناہ ہوئے میرے کناں تو بھی گناہ ہوئے دل اندر بڑے وسوسے دماغ اندر میریاں بڑیاں پٹھیاں سوچاں اللہ تو قادر قدیر ہے اللہ میں تیرے در دا فقیر بن کے تیرا منگتا بن کے تیرے کو معافی منگنا ماں کلا بہ جایا کر تے کیا کر اللہ جی میرے تو وڈا گناہگار کوئی نہیں تے تیرے تو وڈا بخشناری کوئی نہیں اللہ جی میرے تو نیواں کوئی نہیں تے تیرے تو اچھا کوئی نہیں اللہ سونیا میرے تو گندہ کوئی نہیں تے تیرے تو چنگا کوئی نہیں اللہ مہربانی فرما دے اے دلی دل چکیدہ اللہ سونیا آج تو میری عزت رکھ لوے نا مولا آج تو میرے تے پردے پا چھڑنا دوبارہ میں گناہ کدی نہیں کرانگا فیصلہ بادیا اللہ تعالیٰ نے اس بندے دا رونا اس بندے دا دلی دل اندر اللہ کو معافیاں طلب کرنا اتنا پسند آیا ہے اتنا چنگا لگے آئے کہ اللہ فرما دے اللہ اکبر روایت اندر اندر بارش ہون لگ گئی نبی موسیٰ علیہ السلام کہندے نے اللہ تسی آپ آکھیا سی بارش نہیں دینی جنی دیر تک بندہ اٹھ کے نہ چلا جائے اللہ جی بندہ گیا بھی کوئی نہیں تے بارش ہون لگ گئی ہے تے اللہ فرما دے نے نبی موسیٰ اے میرے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام چھاڑے نال اس بندے نے صلح کر لئیے سانو انہیں راضی کر لے آئے انہیں سڑے کو معافی مانگ لی اللہ جی اتنے تے بندہ بولے ہی کوئی نہیں فرمایا بولن دی لوڑی کوئی نہیں اسی دل دیاں بھی سن لینے ہاں اسی دلان دے پیت بھی جاننے ہاں اللہ جی ایڈا خوش نصیب بندہ جدی ایک منٹ تو پہلا سن لئیے
دل ہی دل چ سن لئیے اللہ جی 10 بندہ کون ہے اللہ فرماندے نا میرا نبی موسیٰ اسی تے ادوں نہیں دسیا جدوں نا فرمان سی ہن تے ساڈی یاری لگ گئی ہے